وحده وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود ابراہیمی اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہن آواز ٹھیک ہے میرا جو روز دا کام ہویا قابل عزت و احترام علماء کرام بزرگان محترم ذی قدر نوجوان احباب ساڈے محترم بھائی جناب قاری محمد ایوب صاحب الاخ المکرم جناب قاری محمد زاہد صاحب آواز بالکل نہ ہوئے بھائی انہوں چپ کرو کمرے والوں خاموش بھائی خاموش آواز بالکل میں برداشت نہ کرے سا معذرت راز نہ ہوئے انہاں دی محبت انہاں دا خلوص اس کانفرنس دے اندر حاضری دی وجہ اور سبب بنائے وہاں بچراں دے ماحول دے مطابق بڑے پر اس جذبات ولولہ انگیز بیانات اور تقاریر علم عمل حسن بیان تقوی ہر لحاظ نال میرے تو بہت ہی بہتر فصیح اللسان
حضرت مولانا سید امیر صاحب زیدہ مجدہ اور ساری جماعت دے محترم بزرگ، فاضل نقطہ دان حضرت مولانا قاضی احسان الہی صاحب اپنے بیانات نال تساں دوستاں دے دلاں نوں گرما چکے ن۔ کافی سیر حاصل گفتگو تواڈے شہر دے ماحول دے مطابق ساڈے اے دوہیں بزرگ فرما گئے ہیں۔ میں چند معروضات تھوڑا جتنا اپنے ٹاپک نو چینج کر کے تساں دوستاں دی خدمت دے اندر پیش کرن دا ارادہ رکھدا، وما توفیق الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ مسلمان انسان دی زندگی وچ نیک اعمالاں وچوں ایک بہت بڑا نیک عمل ہے قربانی۔ جیڑا قربانی والا عمل چند دنوں تو بعد صاحب استطاعت لوگاں دی زندگی دے اندر آ رہا ہے، لیکن ہر قربانی کرن والے مسلمان بندے دے دل دے اندر اے تمنا اور خواہش ضرور ہوندی ہے کہ میں اگر قیمتی تو قیمتی جانور گھن کے اللہ دے رستے تے ذبح کراں تا کم از کم اے میرا عمل قبول تا ہوئے۔ تساں تے میں قبولیت واسطے کیویں خواہش مند نہیں ہونا، حالانکہ اساں تا دعویٰ نہیں دعا کر سکتے ہیں کہ اللہ ساڈے عمل قبول کر۔ انبیاء علیہ السلام تا دعویٰ کر سکتے ہیں جو ساڈے عمل قبول ہیں۔ احباب ذرا دوبارہ فرق سنیا ہے، خاص طور تے پڑھے لکھے دوست ماں بچنا دے۔ تساں دعا کر سکتے ہو، میں دعا کر سکدا اللہ ساڈے نیک اعمال قبول کر، تے انبیاء علیہ السلام دعویٰ کر سکتے ہیں کہ ساڈے نیک اعمال قبول ہیں۔ جڑے اپنے نیک اعمال دے قبول ہون دا دعویٰ کر سکتے ہیں، انہاں انبیاء علیہ السلام دی زبان تے بھی باوجود اس گل دے اے جملہ ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اتنی عاجزی، اتنی انکساری۔ ہن خواہش تے تمنا تا ہر بندے دی ہے بھئی میں قربانی کراں تا قبول ہوئے۔ میں صرف پوائنٹ اے عرض کرنا ہے مختصر وقت ہی قربانی قبول کہندی تھی منی ہے۔ قاضی صاحب بازو کن بزرگن میرے پہلے صحابہ کرام دا سوال، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا جواب، اس تو بعد میری اے بیان دی جڑی بنیاد ہے او میں شروع کرن لگا قرآن سنت دے حوالے نال۔ میرا موضوع میرے بھائیوں کو سمجھ آ گیا ہے، قربانی کہندی قبول تھیونی ہے تے کہندی قبول نہیں تھیونی، بس فیصلہ۔ صحابہ کرام جڑے ویلے پوچھا بھئی اے جڑیاں قربانیاں کرے نے اللہ دے محبوب اے کی ہے، حقیقت بیان فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم ہی سنت ابیکم ابراہیم علیہ الصلاۃ والتسلیم۔ قربانی دے بارے پوچھن والے میرے ساتھیوں، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا قربانی سنت تواڈے ابا جان حضرت ابراہیم علیہ السلام دی۔ احباب دل دی تختیاں تے میرا جملہ لکھا ہے، میڈا عقیدہ قاضی صاحب میری جماعت اشاعت التوحید و سنت عقیدہ تے شیخ المشائخ حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ تو گھن کے شیخ القرآن مولانا غلام اللہ خان تک، سارے پیر و مرشد سید نیت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ تک، شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ علیہ تعالی علیہ تک،
یہ جتنے میرے اکابرین تے بزرگ گزرے سارا دا عقیدہ میری جماعت دے ورکراں دا عقیدہ نوجواناں نے توحید و سنت دے نوجواناں دا عقیدہ اب آپ دل دی تختیاں دے جملہ لکھنا ہے قربانی سنت حضرت ابراہیم علیہ السلام دی ہے طریقے حضرت ابراہیم علیہ السلام والا قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا پر میرا تے میری جماعت دا عقیدہ اے قربانی والا عمل قبول اس بندے دا ہونا ہے جدا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا جی بس بھائی میں نعرے دا شوقین نہ بھائی جان بڑی مہربانی ہے میرے درد دل تے غور کرے قاضی صاحب بس تو سان سیا سن تو ابیکم ابراہیم قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا ماں بچنا دے آباب دل دی کھڑکیاں کھول کے سنے جڑے بندے نے حضرت ابراہیم علیہ السلام والا عمل کرنا ہے پہلے عقیدہ بھی حضرت ابراہیم علیہ السلام والا بناوے ہے جہاں عقیدہ حضرت ابراہیم نال نہیں رلدا او کو قربانی والے عمل کرن دا ثواب تے فائدہ کہندی مخالفت دی گل نہیں کہندی سیدھی گل نہیں یہ تو حقیقت بیان بیٹھا کرے نا نہ تم صدمے ہمیں دیتے نہ ہم فریاد یوں کرتے نہ کھولتے راز سر بستہ نہ یوں رسوائیاں ہوتی ہن اللہ کریم دے قرآن تو پوچھن لگا اللہ دا قرآن دس جو حضرت ابراہیم علیہ السلام دا کیرا عقیدہ ہے پتہ تو لگے نا عمل جو قربانی والا قبول کراونا ہے تفصیل نہیں اشارے قرآن پاک دے سناون لگا اے میرے سامنے سورۃ مریم دے 16واں سپارہ اشارہ سنے حباب حضرت ابراہیم علیہ السلام والا عقیدہ اے میرے سامنے سورۃ مریم 16واں پارہ کھلا ہوئے ہے اللہ فرمانے واذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا آیت نمبر 41 سورۃ مریم دے 16واں پارہ میرے محبوب ذرا حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خیر کرنا کتاب مقدس دے اندر اللہ کون ہے حضرت ابراہیم علیہ السلام کہ اعلیٰ درجے دا سچا ہے صدیقہ اتنا سچا بندہ والد دے سامنے سچ بیان کریں دے ہوئے شرم محسوس کریں دے حضرت ابراہیم علیہ السلام اعلیٰ درجے دا سچا سچ بیان کرن دا ٹائم آیا ہے تا ابے دا لحاظ بھی نہیں کیتا اللہ کیرا سچ بیان کیتا سے بیان صدق کائی صاحب رب تو سناون لگا بیان صدق اللہ کریم کیڑا سچ بیان کی دے حضرت ابراہیم علیہ السلام نے والد دے سامنے فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا قرآن سامنے آیت نمبر 42 سورۃ مریم تے 16واں پارہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے والد نو فرمایا اے میرے ابا جان انہاں دیاں منتاں منوتیاں تے نظراں نیازاں سجدے طواف دے پکاراں کیوں پیا کرے نے جنہاں دے اندر 3 شرطاں وچوں کوئی بھی شرط موجود نہیں ابا عبادت اودی کرنی چاہیے جن دے اندر 3 شرطاں موجود ہوویں جنہاں کو تے معبود بنایا ہوا ہے انہاں دے اندر دا ایک بھی شرط موجود نہیں لا یسمعو او تیریاں پکاراں سن دے کوئی نہیں ہے تے نمبر 2 لا یبصرو تیرے حالات دیکھ دے کوئی نہیں کتھی دا بھی ہے تیرے نال تے نمبر 3 لا یغنی عنک شیئا وال برابر تیرے کم بھی نہیں آ سکدے سمیع بھی نہیں بصیر بھی نہیں قدیر بھی نہیں اللہ دا نام محبت نال منن والا اچا چاونے ہے ہر کہندیاں پکاراں سنن والا کون ہے منن والے اچا اکسن کون ہے
ہر کہندے حالات دیکھن والا کون ہے تے انسان دیاں ساریاں مشکلاں نوں ٹالن والا کون ہے سمیع بھی اللہ بصیر بھی اللہ قدیر بھی اللہ حوالہ سنا ہے پڑھے لکھے دوست خیال کریں اے میرے سامنے 29 سپارہ اور رب العالمین دی لا ریب کتاب اللہ تیرے سمجھاون دے انداز سو قربان ہویاں اللہ فرماندے حالات للانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا اشارہ ہی کا تفصیل نہ حال بمانا قد انسان تے او ٹائم بھی گزرے کہ انسان ذکر کرن دے قابل بھی نہیں گندا پانی تے گندا قطرہ وجود وچوں باہر آوے جتنے دونی بندہ پاک نہ ہوئے غسل کر کے قرآن نو ہاتھ لاون دی اجازت نہیں کلام اللہ دی تلاوت دی اجازت نہیں مسجد تا مسجد رہ گئی اپنے گھر دے اتے مصلے دے کھلو کے نماز پڑھن دی اجازت نہیں ایک مانا انسان ذکر کرن دے قابل بھی کوئی نہیں تے دوجا مانا لم یکن شیئا مذکورا او ویلا بھی انسان دے گزرے انسان دا ذکر بھی کوئی نہیں میں اللہ انسان نو پیدا کیتے رب العالمین فرمے دے پیدا کرن تو بعد فجعلناہ سمیعا بصیرا میں انسان نو سمیع بنایا سنن والا بصیر بنایا دیکھن والا اب آپ خیال تساں کوئی گل کرو میرے نال میں سندا پیاں میں تواڈے نال گل بات کریندا پیاں تساں سندے پے ہو میں تانوں دیکھدا پیاں تساں مینوں دیکھدے پے ہو تساں وی سمیع ہو تے میں وی سمیع ہاں تساں وی بصیر ہو تے میں وی بصیر ہاں اللہ گل سمجھ نہیں آئی انسان وی سمیع تے بصیر ہے تے رحمان وی سمیع تے بصیر ہے فرق کیڑا ہویا فرق بولنا ہے خیال حسین حاضر انسان بھی سمیع تے بصیر سنن والا کائی صاحب دیکھن والا تے اللہ بھی سمیع بصیر سنن والا تے دیکھن والا فرق کی میں پتہ لگ سی ہے سادہ سننا ہے اسباب نال سادہ سننا کہ مطلب گل کن تو نہیں پہنچے ہے سنن دی طاقت ہوے کنا دے اندر یا گل کرن والا سامنے نہیں کوئی سبب موجود ہے فون تے ویرلے سے کنا تو نہیں گل پہنچ دی پئی تاں بندہ سن سکدا ہے تے نمبر 2 تہاڈا تے میرا دیکھنا بھی اسباب نال شے سامنے ہوے اکھیاں ہوون وچ دیکھن دی طاقت بھی ہوے درمیان دے اندر آڑ تے پردہ دے رکاوٹ کوئی نہ ہوے اب آپ خلاصہ دل دی تختیاں تے جملہ لکھنا ہے تہاڈا میرا سننا بھی اسباب نال تے تہاڈا میرا دیکھنا بھی اسباب نال اللہ سنن وچ اسباب دا محتاج نہیں اللہ دیکھن وچ اسباب دا محتاج نہیں خلاصہ کے نکلا بغیر اسباب دے سننا بغیر اسباب دے دیکھنا انسان دی صفت نہیں رحمان دا کمال ہے خاموش بیٹا خاموش خاموش بس نعرہ دے وچ نا میری گل دی اہمیت ظاہر ہو ونجے خیال میں تیرے جذبات دی قدر کرے نا ساڈا سننا دے دماغ نہیں خراب ہو گیا ساڈا یہ اکابرین بیان پہ کرے نے مسئلہ بار بار کو مذاق ہے تہاڈا میرا سننا اسباب نال اللہ اسباب دا محتاج ہے جڑے منے نے چاک سن اللہ اسباب دا محتاج ہے وہ سنے اسباب دا محتاج ہے یہ تختیاں تے جملہ لکھا ہے اللہ دیکھنے اسباب دا محتاج ہے تے سارا سننا دیکھنا اسباب نال ہن خیال احباب خلاصہ کیرا نکلا تہاڈا میرا سننا اسباب نال تے اللہ سنن تے دیکھن وچ اسباب دا محتاج نہیں اے بھائی سے بنا بیٹھے یہ لکھا ہے جی اگر میں عقیدہ رکھاں یہ زندہ بندہ ہے یہ بغیر اسباب دے سن دے بغیر اسباب دے دیکھ دے تا یہ گل کرن والا مشرک ہے کیوں مشرک ہے بھئی جی دے چلا دے صفت منی کھڑا ہے
اگر کوئی بندہ جیندے دے بارے عقیدہ رکھے کہ جیندہ بغیر اسباب دے سن دے ہے، جیندہ بغیر اسباب دے دیکھ دے ہے، ایک گل کرن والا مشرک بن گیا ہے، کیونکہ بغیر اسباب دے دیکھنا دے سننا اللہ دی صفت ہی جیندے دے اندر من چھوڑی سا اللہ دا نام محبت نال چاون ہے تے تصدیق بھی کرنی خیال کرے ہے جڑا اللہ دی صفت زندہ چ منے مشرک ہویا کہ نہ ہویا گھبرا کیوں گئے ہو میں جیندہ دی گل بیٹھا کرے نا مویاں دیاں گلاں تو ہو گئیاں پہلے جیندہ دی تو ہو گئیں اللہ علی صفت کوئی اللہ علی صفت جیندے دے اندر منے موحدے کے مشرک ڈردے کیوں وہ مسئلے دی گل ہے دین دی گل ہے جڑا اللہ علی صفت جیندے چ منے بھئی بغیر اسباب دے دیکھ دے ہے بغیر اسباب دے سن دے ہے اللہ والی صفت جیندے دے اندر منے تا مشرک رولا مقدہ بھی یہ ایک منٹ دے اندر جرے دنیا تو ڈر گئے اسباب انہاں دے بھی ختم تھی گئے ہے روح نکل گئی ہے کئی من مٹی اتے آ گئی ہے جہان بدل گیا ہے مکان بدل گیا ہے جرے دنیا تو ڈر گئے اسباب سارے ختم تھی گئے ہن جے بندہ کے مویا انہاں کناں نال سندا بھی ہے اے اللہ علی صفت مویا چ منی کھلوتا ہے یہ راکھے مویا انہاں اکھی نال دیکھدا بھی ہے اے اللہ والی صفت موئے دے اندر منی کھلوتا ہے قاضی صاحب اللہ دی صفت جیدے چ منے تاوی مشرک اللہ علی صفت مویا چ منے تاوی مشرک جاگدے بیٹھے ہو کوئی ضدی چگل نہیں کی تھی خیر صاحب حقائق ان کائی صاحب توفہ دے ماں مولانا طاہر صاحب دا میں دور تفسیری چے گل لکھوے نہ ہونا احباب نو شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ علیہ فرمینے ان جرے اے آکھن کے نبی ولی انہا کنہ نال سنن انہا اکھیاں نال دیکھ دینا سوال اے کرنا ہے جلسہ مکے نا کہ گل بات تھی وے اے سوال ضرور کرے مہربانی گفتگو تھی وے بھئی بھائی جان کیرا رولا دے کے جھگڑے فتوے تساں لیندے رہو ٹھیک ہے جیری زبان تساں استعمال کیتے وہ اساں کروں توڑے سارے فرق کے رہا سادہ ایک سوال ہے چھوٹا جڑا توڑا جو عقید انبیاء تے اولیاء انہا کنہ نال سنن انہا کھیاں نال دیکھ دینا سادہ سوال ہے اسباب نال سنن یا بغیر اسباب دے سنن سوال جا کے پڑھے لکھے دوست کہ جھگڑے تے رولے یار مکاؤ نا جیرے آدھے انبیاء تے اولیاء دیکھ دین دنیا تو ڈرن تو بعد اسباب نال دیکھ دین یا بغیر اسباب دے دیکھ دین احباب دل دی تختیاں دے اتے جملہ میں نقش کرنا ہے دل دے دروازے کھلے ہے جی اگلا بندہ کے اسباب نال سن دینا اسباب نال دیکھ دینا تب واتا کھنے موئے کوئی نہیں ہے واتا موت نہ تے نہیں آئی کیوں جنہ تے موت آوجے تا اسباب مکمنے ہونے نا تو تا نبیاں دی موت دا منکرے ہیں ولیاں دی موت دا منکرے ہیں تے جر انبیاء اولیاء دی موت دا انکار کرے قرآن دا منکرے آکھنا بھئی اسباب نال سن دینا واتا موت کو نہیں آئی جو موت آون نال سارے اسباب ختم اچھا تے جے کرا کہ نہیں انہیں جی نہیں میں بھول گیا بغیر اسباب دے سن دینا آج بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت جیندہ چ منے مشرکے مویا چ منے مشرکے سبحان اللہ الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں الجھائے پاؤں یار کا زلف دراز میں لو آپ اپنے دام میں سیاد آ گیا سارے تے فتوے لاونا سوکھ ہے اللہ دی قسم قرآن و سنت حقائق دا جواب لینا مشکل نہیں بلکہ ناممکن ہے آپ صلی اللہ علیہ وسلم اگر انہا کنہ نال سن دے پین انہا اکھیاں نال دیکھ دے پین تا سادہ سوال ہے اسباب نال سن دین یا بغیر اسباب دے سن دینا جے کر آکھیں اسباب نال سن دین تو بعد موت کوئی نہیں آئی کیوں جو موت آون نال سارے اسباب مکویں نہیں ہوندے نا تے جے کر آکھیں بغیر اسباب دے سن دے پین بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت کہ ولی چ من تاوی مشرک نبی چ منے تاوی مشرک حضرت ابراہیم علیہ السلام کے فرمایا وہ پچھلی گل نہیں بھولاونی ہے لیما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا
قربانی جو قبول کراونی ہے تا عقیدت حضرت ابراہیم علیہ السلام والا رکھنا اللہ اللہ تے حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے دا اشارہ بھی سنے ہے اے میرے سامنے 23 سپارہ تے سورۃ الصافات رب حبلی من الصالحین سورۃ الصافات تے میرے سامنے 23 سپارہ آیت نمبر 100 کھلی ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کریں نا اے میرے پروردگار پالنہار میرے داتا میں کو اپنے دربار بھی جو نیک اولاد عطا فرما اللہ کو منن والے موحد اللہ دا نام اونچا چوے ہے حضرت ابراہیم علیہ السلام دا کیا عقیدہ ہے کہ اولاد خزانہ دا مالک کون ہے تجرادہ کھڑوتا ہے جے کو نہ دے وے مولا او کو دے وے شاہ دولا ایدہ عقیدہ کی حضرت ابراہیم والا ہے واہ بھائی واہ ایک ہی عقیدہ ہے مظفر گڑھ چلو پچھلے ہفتے میں جلسے کر کے ہیں قاضی صاحب نعرہ پیا لگ دے اساں گزنے بابا شاہ جمال قصب ہے بابا شاہ جمال پوتر نے میں رکھتا لال کالا ہی نہ ہوئے نیدہ کیدہ کی میں حضرت ابراہیم علیہ ہے حضرت ابراہیم علیہ السلام نے جرولے اولاد دی دعا منگی یہ ہے رب حبلی من الصالحین احباب خیال جرولے دعا کرن لگن قاضی صاحب حضرت ابراہیم کہہ دی ذات دا واسطہ نہیں دیتا کہہ دی ذات شخصیت دا وسیلہ نہیں دیتا ہن جیرا بندہ دعا منگ دے ویلے آکھے اللہ دے کو فلانے نبی دا واسطہ ہے اللہ فلانے نبی دا وسیلہ ہے اللہ فلانے بزرگ دا واسطہ فلانے دے محابے میں اولاد رے تے میرا کام کر ایدہ کیدہ حضرت ابراہیم نال نہیں رلدا جدا کیدہ حضرت ابراہیم والا نہیں قربانی کرنا بھی کوئی فائدہ نہیں تکبیر تے خاکی نے کتنی سونی تعبیر کی دیئے ہے کتیاں نو بچے کون ہے دیندہ جڑی ٹر دی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیاں نو بچے کون ہے دیندہ بچے جن جن کرن بہاراں حیوان تا منگ دے رب تو خاکی تو تا در در کریں وے پکاراں نراز نہ تھی وے اساں بریلر دے دور چاہ گئے ہیں پرانے جڑے بزرگ بیٹھے ان کارے سے باقی دو سباب وہ جڑے دیسی ککڑیاں دا دور ہوندا آئی ہار تے ساون دا مہینہ سخت گرمی جی جون جولائی تے دیسی مرغی بیٹھی ہوئی آنڈا دے اتے ڈا بارہ آنڈے تلے رکھے ہوئے نا تے کونے دے اندر ساکھ دی بیٹھی ہے ساڑا بچہ یا بچی گیا ہے پکڑ کے مرغی نو باہر گھنائے ہے وہ بے وقوف دانے کھا مر ویسے بکھی بیٹھی ہوئی ہیں گرمی تے ساکھ دی بیٹھی ہیں جلدی جلدی مرغی نے دانے کھا دے ہے تے بھاج کے ونج کے آنڈا دے بہ گئی ہے مرغی سبق دے دی پئی انسان اللہ نال میں معاہدہ کر کے بیٹھی ہوئی ہیں جتنے تو نہیں اللہ ڈا انڈا وچوں چوزے مینوں نہ دے سی میں اللہ دا دروازہ نہیں چھوڑنا مرغی اچھا نراز رہتی ہے وہاں لے ہو تو سن کنا ڈٹھے بھئی مرغی تے مرغا ویندے ہو پہن کٹ کٹ پہ نور محمد گھنجیرے دے دربار تے ویندے پہن پہ چوچے لوڑی جی او نور بابے نور محمد دی ہنجھا سے دیوا بالا کٹ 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 ویندے پہ ہوں میں ہائے ہائے مگتے کولوں مگتا منگے تے رہے مرادوں خالی میاں محمد صاحب فرما گئے کھڑیا لے مگتے کولوں مگتا منگے تے رہے مرادوں خالی اس کی دینا تان محمد جڑا اپوں خود سوالی ہے تے ساڑے میاں والی دے قادر یار مرحوم نے کتنا سونا جملہ کہا ہے اس نے آکھا ہے او پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گالے جملہ پورا کرا دے سبحان اللہ دی گونج آوے تو ہی دیا دا ایمان تازہ تھی وے بننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے منگیا کر اس داتا تو جنو دیون داگوں والے رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ
آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔ تمام علماء کرام کی قسطوں کا وحید مرکز رامان کیسٹ ہاؤس، نیو لاری اڈا، کلور کوٹ۔ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔ گشا ہون والی تعریف اللہ نال سونی لگ دی ہے، حاجت روا تے داتا تے عالم الغیب ہون والی تعریف اللہ نال سونی لگ دی ہے۔ للہ اچا اللہ دا نام محبت نال چوے ہے، اے تعریفاں صرف کہدیاں کرنیاں جڑے اللہ نے بڑھاپے وچ مینو دو لال عطا فرمین، حضرت اسماعیل دے حضرت اسحاق۔ احباب خیال دل دے دروازے کھلے ہیں تے کیوں نہ سن کے دے ہا ان ربی لسمیع الدعاء۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ دعاواں نو سنن والا کون ہے؟ جڑے منے دے او اچا بولن، دعاواں سنن والا کون ہے؟ اچا محبت نال دعاواں سنن والا کون ہے؟ نماز دیاں چھوٹیاں چھوٹیاں کتاباں مل دیاں نا، کلمے بھی لکھے ہیں، آسان بھی نماز بھی ہے، آخر دے دعاواں لکھیاں ہوندیاں نا، کھانے کی دعا، کھانے کے بعد کی دعا، سونے کی دعا، جاگنے کی دعا، تے نال لکھا ہوں دے قبرستان میں داخل ہونے کی دعا، قبرستان میں داخل ہونے کی ہاں تے اگے کیرے لفظ لکھے ہوئے ہیں نا، السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم لنا سلف انشاءاللہ بکم لاحقون۔ قبر والے اللہ دیاں توڑے دے سلامتیاں دے خیر ہوئے نا، اللہ تو انو ہی بخشے سانو ہی بخشے ہے، تو ساں ٹر گئے ہو اساں توڑے بچھواں منالے ہیں۔ ایک کیری شے قبرستان میں داخل ہونے کی دعا، تے دعا کون سن دے؟ جرا مویا نو ون کے سناوے دعا، دل ذرا بیدار کرے دعا سنن والا حضرت ابراہیم دا عقیدہ جو اللہ، تے اے بھی کیری شے قبرستان میں داخل ہونے کی دعا۔ مسئلے مولانا سید امیر صاحب کر گئے، مسئلے کر گئے قاضی احسان صاحب، میں تو کرنی جٹکی گل کراں چا اے عالمین، میں تو ہویا طالب علم، میں تو گل کرنی موٹی، جے راکھے نہ موئے سنن آخ نہ لا، اے لگے میں نے قبرستان ہی تو ہی 3 طلاقاں چاہ حقل مار بھی نہ سنیے۔ نعرہ تکبیر، ارشاد توحید و سنت، مولانا صاحب شیخ خان صاحب۔ میں 3 طلاقاں چاہنا انہوں نے نہیں سنی۔ ساڑے مناظر اسلام ہن مولانا امیر عبداللہ صاحب تے انہاں دی مسجد دے سامنے بالکل قبرستان ہے، شہیداں والا قبرستان، سارے ڈیرہ اسماعیل خان میرے گھر دے قریب ہویا، ایک ماسٹر صاحب آ گیا، ماسٹر اس گل بات شروع کر دی، اس آقا مولوی صاحب موئے سننے نہیں نہ کننا نال۔ سادے مولانا امیر عبداللہ صاحب فرمایا بھئی اے سامنے قبرستان کھلو تے مسجد تے ہے بھی شہیداں والا قبرستان، تیرا عقیدہ شہید انا جسماں نال دنیا دی زندگی نال انا قبراں جیندے تے سن دین، تو ہی آ کے حقل مار تے میں ہی حقل مرے نا، تو 3 طلاقاں چاہ جو نہ سنے، میں 3 طلاقاں جانا نہیں سنا۔ اگو سنو، وہ سیکل تے باندھا تے ٹور پیے، اکھے میں دا کی دیں، اکھے میں نا دا مطلب نہ سن دے ہوئے میری زال نہ چھوٹ بنجے، 3 میں چھٹ دیئے جنی چھٹ دیئے میں نا دا دلیل نال جو اگلا نہ منے تا ڈنڈے نال مناونا ہے، دلیل نال جو کوئی نہ منے تا ہاں اللہ اللہ، نہ تم صدمے ہمیں دیتے، نہ فریاد یوں کرتے، نہ کھلتے راز سر بستہ، نہ یوں رسوائیاں ہوتی۔ حضرت ابراہیم علیہ اچالا دنا کھنو، میں ایک دعا شروع کرا۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ جو دعا سنن والا کون ہے؟ کہ عقیدہ توڑا اللہ تو بغیر کوئی دعا سن دے کہ نہیں سن دا؟ اللہ تو بغیر کوئی بھی دعاواں سنن والا نہیں ہے، دعاواں سنن والا صرف رب العالمین ہے۔ اللہم رب ھذی الدعوۃ التامہ والصلاۃ القائمہ، اے بھی دعا سنن والا اللہ۔ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا، اے بھی دعا اے بھی سنن والا اللہ۔ یہ پڑھدے ونجو تے پڑھدے ونجو اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے بھی دعا
اللہم بارک علی محمد وعلی آل محمد، اے بھی دعا اللہ نبی سونے تے رحمتہ نازل کر، آپ صلی اللہ علیہ وسلم تے برکتہ نازل کر، اے کینو آکھ دے پئے اللہم، اللہ نو آکھ دے پئے ہیں جتھے آوے اللہم او بن دیئے دعا، تے حضرت ابراہیم دا عقیدہ دعا سنن والا کون ہے؟ اچھا کھو کون ہے؟ اے درود بھی دعا ہے، رولا کھتے نا آکھو درود کے رشاہ ہے، درود اے نماز ہے، درود صدقہ ہے، خیرات کے رشاہ ہے، آکسی جی دعا ہے، اچھا دعا ہے، وقت قربانی دے جانور دے چھری بابج پھیریں، پہلے دل دا عقیدہ تبدیل کر، جو دعا اللہ کریم سن دا ہوندہ ہے، بندہ درود اتھا پڑھے یا مدینہ طیبہ وچ پڑھے، مسجد نبی شریف دے اندر پڑھے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اے بھی ہے دعا، اتھا پڑھتا بھی اللہ سن دے، اتھا پڑھتا بھی اللہ سن دے، دعا سنن والا کون؟ اشارے بیٹھا کرے نا، حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ، اے میرے سامنے تریشا پارا رب العالمین دا قرآن کھلا ہوئے ہے، پر سادہ کم قرآن نو پڑھنا، کوئی منے یا نہ منے، دوئے جہانیاں مارے آوے سی، جرا حد قرآن دی بھنے، سورت دانا سورت البقرہ میرے سامنے تریشا سی پارا رب العالمین دی ریب کتاب میرے سامنے ہے، حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سناون لگا، تے آیت نمبر 260 وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى، اللہ میں کوئی نہ اکھیاں نال لکھا جو تم مویاں کو میں جیندہ کرے سے، حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے جو قبراں والے مردہ ہی نہ، یہ عقیدہ ہوندا جیندے ہی نہ تا جیندہ نو جیندہ کرن دی دعا کا کھن دی لوڑ، جیرا جیندہ منی کھڑا ہے، اڑ دے پین باندھے پین جماعتاں کرے دے پین نمازاں تھینیاں پئین، اچھا آسانہ دیاں پئین اقامتاں کھینیاں پئین، جیرا جیندہ منی کھڑوتا ہے اسے وجود نو اسی دنیا والے حفرے دے گڑھے دے اندر ہوندہ عقیدہ حضرت ابراہیم علیہ السلام نال نہیں رلدا، تے جیندہ عقیدہ حضرت ابراہیم نال نہیں رلدا، قربانیاں کرن دئی فائدہ، خالی گوشت کھاونے سیخاں تے گوشت بھون بھون کے چس چاون والی گل ہے، ثواب شواب عقیدہ حضرت ابراہیم والا بات غور کرے ہے، رب ارنی قاضی صاحب رب ارنی کیف تحیی الموتى، اللہ میں کو لکھا جو تم مویاں کو کی میں جیندہ کرے سے، اللہ دا نا اچھا چوے ہے، اللہ کریم کو منن لیو، حضرت ابراہیم علیہ السلام نے مویاں کو جیندے کرن دی دعا کہدے سامنے پیش کی تھی، تے دوسرا عقیدہ بھی سمجھ آ گیا، حضرت ابراہیم دا عقیدہ ہے جو قبراں والے مردہ ہوندے نہ زندہ نہیں ہوندے، جے زندہ ہون دا عقیدہ ہوندا کدیں بھی دعا نہ منگن، ہاں جو انہاں کو زندہ کر کے میں کو لکھا کہ کیفیت طریقے نال زندہ کرے سے، قاضی صاحب باز اوقات میں ہوا قال اللہ نے فرمایا اولم تؤمن، میرے پیغمبر نہ تانوں یقین کوئی نہیں، نہیں قال بلا، جملہ کیرا سناون لگا وعدے حباب، خیال ذہن حاضر رکھے ہے، اللہ کریم نے نہیں فرمایا میرے پیارے خلیل علیہ السلام او تا جیندے پین دعا کیوں منگ دے پے ہو، سمجھے ہو بس سنا ہے، عاقل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی، تے بے عقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی، اللہ نے نہیں فرمایا او تا جیندے پین میرے پیغمبر دعا کیوں منگ دے پے ہو، اللہ نے فرمایا اولم تؤمن، میں اللہ مویا نو جیندہ کرے سا نہ تہاڈا یقین کوئی نہیں، اکھے نہیں اللہ سیاں یقین تہے اکھی نال دیکھ کے، لاکن لیطمئن قلبی دل نو مطمئن کرنا چاہنا، لمبا کسے اشارہ کیتم، حضرت ابراہیم علیہ السلام دا کیا عقیدہ ہے جیرے زمین دے اندر دفن جیدے کے موئے، اچھا اچھا آکھو جیدے کے موئے، قرآن تا فیصلہ مکا دیتا ہے، سنا سکتے ہیں منوا تا نہیں سکتے، زدی بندے دا کہہ رہا علاج، یہ میرے سامنے 29 سپارہ
چیلنج ودے دینے جی فلاں فلاں چیلنج جی میں اتنے سال ہو گئے تھے سادہ چیلنج اج دا نہیں احباب مت سمجھے کو اج تو چیلنج شروع کرن لگے ہیں وہاں بچراں دے اندر بیان کریں دے میں 16 سال ہو چکے نا سارا 16 سال پہلے دا چیلنج ہے تے ود ہو رہا من لگا ہاں اے میرے سامنے 29 سپارہ سورۃ دنا سورۃ المرسلات فرمایا الم نجعل الارض کفاتا احیاء و امواتا آیت نمبر 25 تے 26 میں اللہ زمین دے دو سیڈاں دے پاسے بنا چھوڑے ایک اتلا پاسا بنایا دوجا تلواں پاسا بنایا ہے اتلا پاسا بنایا احیاء جیندیاں واسطے تلواں پاسا بنایا ہے امواتا مویاں واسطے اتے جیندے دے تلے موئے ہے اب آپ سارا سوال تے ساری گزارش ہے التماس سے جے اتو والے بھی جیندے ہوئے نا تلو والے بھی جیندے ہوئے تا موئے سارے کدے گئے وہ کدے گئے وہ کونی وہ کدے گئے مول صاحب بڑے مسئلے کریں دیو کئی صاحب بڑے چینج دیں دے رہے ہوتے مولا صاحب امیر صاحب بنیاں کہ ایتاں پڑھیاں نا بادشاہو جرے والے دفن کر کے والاں دے ہو بعد ہی جیدہ تھی ویندہ ہے اے راہ سے بڑے حوالے سنے دے رہے ہو ساکوں لوگاں اے آکھنا ہے وہ دوستو خیال کرے ہے ہاں جرا تلے جیندہ تھی ونجے اللہ کریم دے قرآن دا حوالہ سنے ہے میرے سامنے 7واں پارہ سورۃ دنا سورۃ المائدہ رب العالمین دی لا ریب کتاب اللہ کریم فرمیننا وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِهِ اے سورۃ المائدہ میرے سامنے کھلی ہوئی ہے رب العالمین دا قرآن 7واں پارہ آیت نمبر 110 حضرت عیسیٰ علیہ السلام قبر دے اتے کھلو کے جس ویلے فرمینیاں کم بیزن اللہ اللہ دے حکم نال اٹھی کھلو مویا جیدہ تھی دا ہائی جیدہ تھی وہا تلے نہیں رہ سکدا قبر پھٹ میں دی ہائی تے اتے آویں دا ہائی حضرت عیسیٰ علیہ السلام دے رسالت دی گواہی دے من تو بعد دوبارہ مردہ تھی کے دے دفن تھی ونجیا قاضی صاحب حضرت مولانا سید امیر صاحب مسئلہ توڑا سچ ہے دعویٰ توڑا سچ ہے عقیدہ توڑا سچ ہے کہ مطلب بعد یکھے دفن کر کے جڑے بلدے ہو جی دے تھی ویندنا جے کر کوئی سوال کرے ہے خیال کرے احباب جواب ڈٹ کے دیونا ہے جے تلے کو جی دا تھی ونجے اور کوئی راون دے وے تے بھاوے نہیں تلے جی دے نو اللہ نہیں راون دے دا جس ویلے تلو والے جی دے تھی گئے قیامت آوے سی قبرہ پھٹ ویسے تے او جی دے اتے آوے سن اتلا پاسا جیندہ دا تے تلواں تے وقت کوئی آکھے جی شہید والو صاحب حوالے ورے لکھیں دے رہے ہو تے شہیداں والی زندگی کی دے گئی اللہ تعالیٰ فرمائے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ حوالہ کھولی بیٹھا سورۃ البقرہ تے دوجا پارہ یہ میرے سامنے آیت نمبر 154 کھلی ہوئی ہے خبردار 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 اللہ دے رستے تے جڑے گردنا کٹا گئے اپنی زبان نال انہاں کو مردہ نہیں آکھنا شہیداں نو زبان نال مردہ آکھن دی اجازت نہیں تے جڑے شہید دا جنازہ پڑھن لگ دے ہو میے سامنے پئیے لاش سامنے پئیے اس ویلے نیت کریں دے پے او دل وچ نیت کیتی میں 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا واسطے اللہ دے دعا درود واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے دعا واسطے حاضر اس شہید جیندے دے منہ در کھانے سوچ گنو اس اللہ دے بندے شہید جو سامنے پیا تے لاش پئیے دعا واسطے حاضر ہی شہید جیندے دے اللہ جو فرمائے مویا نہیں آکھنا کیوں آدھے پہ ہو نیت وچ مولوی صاحب نیت تبدیل کر دعا واسطے حاضر شہید جیندے اچھا چلو اگو جڑے پڑھن لگے نا اللہم اغفر لحینا وشاہدنا وغائبنا میتنا نہیں پڑھنا نا میتنا تو تمہارے سارے مردے کو بخش تے شہید کو تو مردہ آکھنا نہیں چپ کر گئے ہو اللہ جو فرمائے شہید کو مردہ نہیں آکھنا کیسے کیوں آکھ دے پہن نہ آکھن نا مولی صاحب مردہ تا آکھنا ہے نیتی جی مردہ آکھدا بھی ہیں تے جڑے جنازے دے وچ دعا پڑھن لگے اللہم اغفر لحینا و میتنا اللہ سارے جینداں کوئی بخش اے جرا میتنا
اے جرا میت پی اس کو بھی اللہ تعالی فرمائے منہ نال نہ آکھ کیوں آکھائی نہ شہیدہ نو مردہ کیوں آکھائی مولوی جی او گل ہو رہے تے یہ گل اساں کراں تا مجرم ہے وہ گل ہو رہے کی میں ہو رہے آیتاں جڑے نازل ہویاں آپ صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام پہنچ گئے ہیں ایمان دی تازگی واسطے حدیث سناواں علماء کرام تو سن دے رہے احباب بات یاد دہانی کرے ہے اللہ دے محبوب سا کو آیتاں سمجھ نہیں آیاں اللہ فرمائے شہیداں کو مردہ نہیں آکھنا اساں دفن کیتا جنازے پڑھے بچے یتیم تھی گئے عورتاں بیوہ ہو گئیاں وراثتاں تقسیم تھی گئیاں عورتاں عدت گزار کے انہاں دیاں بیوہ بیویاں اگا نکاح کر گئیاں اللہ فرمایا مردہ نہیں آکھنا سانو تا گل سمجھ نہیں آئی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ارواہم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھواں چ رکھیں دے او بمنزلہ سواری دے ہوندے نا اڑدے کھاندے پیندے جنت وچ لہا کنادیل محلہ کا دم العرش اللہ دے عرش تلے آلنے تے گھونسلے تے آشیانے بڑے ہوئے نا انہاں وچ آرام کرے ہوندے نا اللہ نے فرمایا حل تشتہون شیئا شہیداں دیاں روحو کوئی تمنا ہے تا بیان کرو قالوا لا حاجت لنا اللہ جنو جنت مل ونجے اور کے چاہیے ہے اللہ بد پوچھے فلما علموا انہم لا یترکون انہاں نو پک تھی گیا جو اللہ پوچھ کے راسی ہے آکھن لگے اللہ ہی تمنا ساری باقی یہ ہے تمنا وہ تمنا ہے جسے پانے کی خواہش ہو جو مر کر بھی نہ ہو پوری اسے ارمان کہتے ہیں اللہ ہی تمنا ساری باقی ہوئی انتر دار واہنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى اللہ ساری روحاں کو دنیا والے جسم واپس بھیج تاکہ دوبارہ زندہ ہو کے شہید تھی ونجو اللہ فرمے دے اے میرا قانون کوئی نہیں ہے آمنہ دلال سمجھا گئے شہادت تو بعد شہید دی زندگی دنیا والی نہیں شہید دی زندگی شہادت تو بعد جنت والی ہے میں بڑی سی مداری نال گل کرنے لگا ہوں علماء تشریف فرما حضرت مولانا سید امیر صاحب قاری صاحب قاضی احسان صاحب باقی احباب خیال بڑی جرات نال قرآن و سنت دے حقائق احباب خیال توجہ میں دو خیال کرے کوئی بندہ گفتگو نہ کرے میں بالکل برداشت نہ کر سا جرا آپ صلی اللہ علیہ وسلم دی آج بھی حیات دنیا دی منی کھڑے آمنہ دلال دی وفات دا منکرے وفات نال تا دنیا دی زندگی ختم تے اگلے جہان دی زندگی شروع آج بھی رٹ لاوے حیات دنیا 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 پد موت دا کے مانا موت نال تا دنیا دی زندگی مکمل تھی میں دیئے دنیا دی زندگی پوری تھی میں دیئے اگلے جہان علی زندگی شروع تھی میں دیئے آج جرا حیات دنیا بھی دے رٹ لائی کھلوتا ہے اسے جسم نو زندہ کی کھلوتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی وفات دا منکر ہے تے جرا نبی دی وفات دا منکر ہے اللہ دے قرآن دا منکر ہے انکا میتون و انہم میتون احباب خیال میں الزام ان کو دیتا تھا قصور اپنا نکل آیا نبی دی وفات دا تسا انکار کرو تے گساخ تسا کی میں نہ ہوئے ہائے ہائے العیاذ باللہ معاذ اللہ پھر آپ صلی اللہ علیہ وسلم زیر زمین اندر زندہ دلے من کے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم سے دنیا دی زندگی ثابت پیا کریں دے وہ جنت دی زندگی دا انکار کر گئے دنیا دی زندگی کو ترجیح دینا بھی ہے کہ اللہ نے قرآن کے فرمایا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ اے میرے سامنے رب العالمین دا قرآن اللہ کریم فرمائے اور دنیا کو ترجیح دیون والے ہو آخرت دے مقابلے وچ دنیا دی زندگی دی کوئی حیثیت نہیں میرا ایک جملہ سن گنا ہے ذمہ دار احباب تشریف فرما تو آدھا کیا عقیدہ ہے جتنے آپ تو پہلے انبیاء کرام گزرے اللہ کریم نے شان انہاں کو زیادہ دیتی یا شان آمنہ دلال نو زیادہ دیتی اچھا آکھو
منن والے اونچا آکسن کہنوں زیادہ دیتی آپ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے شان سب تو زیادہ عطا فرمائی ہے. اگلا جملہ دھیان نال سنے ہے قاضی صاحب آپ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے جڑیاں نعمتاں دتیاں اللہ کریم نے ایسے انعامات ایسے کمالات ایسیاں شاناں پچھلے نبیوں کو نہیں دتیاں تے اللہ کریم دے قرآن دا اشارہ سنے ہے میرے سامنے 20واں سپارہ سورۃ نا سورۃ العنکبوت رب العالمین فرمائیں لبث فیہم الف سنۃ الا 50 عاما آیت نمبر 14 سورۃ العنکبوت 20واں سپارہ 950 سال تک حضرت نوح علیہ السلام نے تبلیغ فرمائی ہے. عمر تعالیٰ بہتر جان دے جو کتنی ہے کتاباں لکھے نے 1400 سال 1700 سال کے مطلب پچھلے نبیاں دی دنیا دی زندگی زیادہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی دنیا دی زندگی تھوڑی ہے. 950 سال دا تبلیغ دا ذکر آیا بھی ہے حضرت نوح علیہ السلام دا قرآن پاک وچ 950 سال تبلیغی دور تے پتہ نہیں عمر مبارک کتنی ہونی انہاں دی ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی عمر تھوڑی ہے دنیا دی زندگی والی ہے دنیا دی زندگی تھوڑی ہے. اب آپ خیال ساریاں نعمت اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم کو زیادیاں دیتیاں اگر دنیا دی زندگی ہے قاضی صاحب اگر دنیا دی زندگی ہے جنت دے مقابلے زیادہ شان والی ہوندی اللہ نبی کو دنیا دی زندگی سارے نبیاں تو لمبی دے وے باقی نبیاں دی دنیا دی زندگی لمبی آپ دی تھوڑی کیوں اگر دنیا دی زندگی آخرت دے مقابلے وچ جنت دے مقابلے وچ شان دے مقام والی ہوندی تو اللہ کریم سب تو لمبی زندگی آمنہ دلال نو دے ویا. معلوم تھی دے دنیا دی زندگی ہک نہیں لکھاں کروڑاں کٹھیاں کرو لیکن آخرت دے جنت والی زندگی دی شان دا مقابلہ نہیں تھی سکدا. حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سناون لگا ہم ہن جڑا اعلیٰ زندگی منے او تا ہویا گستاخ جڑا اعلیٰ زندگی منے او تا ہویا گستاخ تے جڑا نبی علیہ الصلوۃ والسلام دی موت دا انکار کرے دنیا دی زندگی مننا تا موت دا انکار ہے موت دا مننا تا دنیا زندگی ختم یہ مننا نہ تم صدمے ہمیں دیتے نہ ہم فریاد یوں کرتے نہ کھلتے راہ سر بستہ نہ یوں رسوائیاں ہوتی ہے یا سنت ابیکم ابراہیم. احباب آخری جملہ بس سنیں قائی صاحب قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا تے قربانی والا عمل قبول اس بندے دا ہو سی جہاں عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا. عقیدہ انہی بھی تا قربانیاں نہ کریں کمال ہے ہونی کو نہیں